سڑک بلاک ہو گئی، راہ ڈک لے، ہاں جی ٹائر جلا دیتے، ہاں جی اتنے سٹ دتیاں گڈیاں ٹرالے کھڑے کر دیتے، خبردار، ہاں جی کی ہو گیا، احتجاج ہو گیا، مظاہرہ ہو گیا، ہاں جی ہڑتال ہو گئی، فلان ہو گیا. میں یہ بارے بھی آخو تو سنا دیا حدیثاں ذرا. یہ بھی دنیا دے کسی ممبر تے بیان نہیں ہونا سوائے چشتی دی زبان تو. اور میں حدیثاں بھی سناواں گا تاکہ حدیثاں نو منن والے جڑے نے آندے نے اسی حدیثاں نو ماننے، اسی کسے فقہ نو نہیں ماننے، تے پھر روڈاں نو تے آن کے ذلیل کردے نے، مسافراں نو بیچاریاں نو پریشان کردے نے. انہاں نو بھی سبق لب جاوے، انہاں نو پتہ لگ جاوے. تے نال اعلی حضرت بریلوی دا فتوی بھی سناواں گا، جڑا آپ نو بریلوی کہندا اونوں بھی پتہ سناواں. بولو پانچ حدیث کی کتاباں میں روایتاں ہیں، چھویں میں نظر نہیں آئی. سنن نسائی میں نہیں، بخاری میں ہے، مسلم میں ہے، ابو داؤد میں ہے، ترمذی میں ہے، ابن ماجہ میں ہے، لیکن پانچ جو ہے نا نسائی شریف اس میں مجھے نظر نہیں آئی. ہو سکتا تلاش کرنا مل جائے. بہرحال سانو پانچ ہی کافی نے. سنا دیاں او بولو. پہلا سنانا بخاری مسلم سنا دیا سجنوں، ذرا اچھی بولو سبحان اللہ. ادھر ویکھ سونا نبی ویکھن گیا، ابو سعید خدری کتاب المظالم دسنا چاہتا رسول اے ظلم نے نیڑے نہ جائے، اے ظلم نے ہن کی دسنا چاہتے ہیں. میرے آقا نے فرمایا ایاکم الجلوس علی الطرقات فقالوا ما لنا بد انما هي مجالسنا نتحدث فيها قال فاذا اتيتم الى المجالس فآتوا الطريق حقا قالوا وما حق الطريق قال غض البصر وكف الأذى ورد السلام وأمر بالمعروف ونهي عن المنكر. امام بخاری دو تھاں تے اس روایت کو لے آندا ہے. دو جگہ حضور نے فرمایا ایاکم والجلوس علی الطرقات، راہ تے نہ بیٹھا کرو، راواں تے نہ بیٹھیا کرو. ایاکم والجلوس علی الطرقات، راستوں پر بیٹھنے سے بچو. صحابہ نے عرض کی یا رسول اللہ راستے ساڈی مجبوری ہے، ڈیرے ساڈے راہ دے اوتے ہوندے نے، بہنا پیندا. حضور نے فرمایا جے بہنا ہے تے پھر حق ادا کرنا جے راہ دے. یا رسول اللہ دے راہ دے کی حق نے دساں راہ دے حق رسول اللہ دی زبانی. ہاں ٹول نہیں مارنے، نہ جھوٹ بیان کرنے کے عادی ایسا، نہ لوکاں نوں خوش کرنا مقصود ہوندا. خوش کرتے تو روپیہ تو پتہ نہیں کنا روپیہ آ جائے. ہاں سڈے کول تو کدی کا خرچہ ہی پورا نہیں، کدی ہو جاتا کدی نہیں. لیکن کوئی گل میں صرف اور صرف تہاڈا درد لے کے دین دا درد لے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات. میں دسنا چاہنا توجہ. حضور نو پوچھا گیا، حضور نے فرمایا پھر راواں دے حق ادا کرے جے بہنا جے. یا رسول اللہ کی حق نے؟ ما حق الطریق. فرمایا آقا نے فرمایا رستے دے حق دے غض البصر، غض البصر یغضوا من ابصارهم یغضضن من ابصارهن. پہلا آیات پڑھیاں سن، ہن رسول دا فرمان پڑھیا ہے. فرمایا راہ دا حق اپنی نظر جھکا کے رکھیا جے. کی مطلب لوکاں دی عزت دیاں بہناں گزرن، خبردار نظر چوک کے کسے نوں دیکھنا نہیں. اگر تساں کسے دی دھی بہن نظر چوک کے ویکھو گے تسی راستے تے مجرم بن جاؤ گے. اس راستے نے قیامت والے دن تانوں کھڑا دینا. یا اللہ کریم نے میرا حق نہیں سی ادا کیتا.
دوجا کف الاذا، وہ تکلیف نہیں دینی رات بہ کے کسے گزرن والے نو تکلیف نہیں پہنچانی. ورد السلام، سلام دا کوئی سلام آکھے تو دا جواب دینا. امر بالمعروف، نیکی دا بھی کہنا بہ کے، نہی عن المنکر، بدی تو بھی ڈکنا ہے. فرمایا یہ حق نے جے نہیں پورے کر سکتے تے بیٹھے جنا، وہ توجہ ہے. حدیث مبارک. دوسری حدیث الایمان بضع و ستون شعبہ فاعلاها وفي روایت وارفعها لا الہ الا اللہ وادناها اماطۃ الاذى عن الطریق. آقا نے فرمایا ایمان دے 60 تو 70 تو گھٹ کوئی شاخا نے جڑی پہلو بیان وضاحت کر چکیا وا. شاخا نے شعبے نے میرے آقا نے فرمایا آدھا تو آدھا شاخ ایمان دی کی مطلب او موٹی ایمان دا کیڑا ہے؟ فرمایا کلمہ لا الہ الا اللہ. تے فرمایا چھوٹی تو چھوٹی شاخ ایمان دی کیڑی ہے؟ رستے دے تو موزی شے ہٹا دینی. ابو داؤد شریف دی حدیث تیسری حدیث سنان لگا. سناواں ترمذی وچ بھی ہے، ابو داؤد وچ ہے. تیسری حدیث سناواں ذرا ذوق نال بولو سبحان اللہ. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک شخص جنہیں کبھی نیکی نہیں سی کی، کبھی نیکی نہیں کی، بڑا ہی گناہگار سی، یعنی ایمان والے تے ہے سی لیکن نیکی کبھی نہیں کی. میرے آقا نے فرمایا رستے تے جا رہا سی، کنڈے والی ٹہنی شاخ پئی سی، کنڈے والی کنڈے چک کے راستے تو ہٹا دیتے. فشکر اللہ لہ فغفر لہ، اللہ تعالی اتنا ہی گل دی قبول فرما کے بخش دیتا. کی ہٹایا؟ او بولو کی ہٹایا؟ اچھا میں پوچھنا کنڈے ہٹان موزی شاہ کنڈے ہٹان تو بخشا گیا تو پورا ٹرالا رات سٹ کے بہ جانا تو لنگن نہ دینا، کروڑاں دے نقصان کرنے، پیچھے کوئی بیچارے بچے طرف کروڑاں دے نقصان وکھرے. جے پھر کوئی بیچارہ مریض آوے تے 5-5 گھنٹے بروٹ بلا کے پیچھے وہ مر جاوے. میں پوچھنا وا جے کنڈے ہٹاون نال جہنم تو پیا بچدا ہے تے ایڈیاں نوستاں تے شرارتاں دے فتنے تے ایڈے ظلم راہ دے اوتے سٹن نال ہن کتھے جائے گا؟ پئی اندازہ لگا. او نبی دی جنت ایویں نہیں لبدی، نبی دی جنت تے نبی دے طریقے نال ہی لبدی ہے. تا کر کے ساڈا عارف کریمیہ محمد بخش فرماؤندا آپ فرماؤندے نے رستہ پاک او نبی دا چھڈ کے او رستہ پاک نبی دا چھڈ کے کوئی نہ منزل پگدا. جے لکھ محنت کریے کلر کول نہ اگدا. کلر والی زمین تے سرائکی چاکدا درب ہگدے. میاں محمد بخش فرمیندے وا مرے کلر والی زمین وچ بج سٹے سٹے درب ہو گیا. نبی دا طریقہ چھوڑ دے جے سوچے سے نہ نیکی کرا تے جنت جاواں تے کنڈے لگے کنڈے اوس جہنم دا راہ بن سی جنت دا نہ بن سا. بولو آخری حدیث ابن ماجہ شریف کی سنا کے دی اجازت.
ابو النبی برزہ علیہ السلام قال قلت یا رسول اللہ دلنی علی عمل انتفع به قال اذن الاذان طریق المسلمین. حضرت ابو برزہ اسلمی حضور دے صحابی عرض کردے یا رسول اللہ کوئی ایجا عمل دسو جے نال کرن نال میں بخشیا جاواں جے نال بخشیا جاواں. حضور فرماندے نے انزل الاذى عن الطريق فرمایا جڑی موذی شہراں تے ویکھے اونوں راہ تو ہٹا دے. جیڑی موذی شہراں تے ویکھے حضور دے بخشش دا سب عمل پر دس دے. بولو میں تو پھر وہی آکھاں گا کہ حضور اج دے دور نو ویکھن دے سن تے ویکھ کے وے دستے سن پے کہ انج دا زمانہ بھی آوے گا مسافراں نال ظلم زیادتیاں ہون گیاں تے سمجھن گے جنت دا راہ. میں محمد پہلو ہی دس دیواں ادھر ویکھو سجنا حق تے اے بندا ہے شکوا شکایت جے تے ہوے او دا دروازہ جا پلے او دا بوہا جا پلے. سمجھ نہیں لگی لگا اوے حق ہوئی بندا ہے نا جنے ظلم کیتا ہے او دے دروازے تے جا پنو او دے دروازے تے جا بیٹھو بیٹھیاں بیٹھیاں بندہ مر جاوے اٹھے ہی نہ سانو کوئی شکوہ شکایت نہیں. لیکن ایک ہی توک بندا ہے جرم ہوے کسے دا سزا پاونی کسے تے شکایت ہوے کسے تو تے شکایت آن کے دور کرن دی سوچنی جناب جی. ہاں کسے دے دروازے تے کوئی توک بندی ہے بات جڑے جنہاں تو شکایت ہے انہاں دے دروازے تے جا بیٹھے رہن. مسلماناں دے راہ مسافراں دے راہ غریباں دے راہ ہاں جی ترا دن پریشان کرنا لوکاں نو قسم ذات دی کر کے آنا یار آپاں ایڈے بے ضمیر بن گئے ہیں ساڈے کوئی عقل مت ہی نہیں رہی. اساں انہاں بھی نہیں سوچیا ساڈے نے حدیثاں نہیں پڑھیاں یہ حدیثاں نہیں پڑھیاں یہ کیا میرے واسطے رسول بول گئے نے. سچی دسیا جی سچی دسیا جی جھوٹ نہ بولے. اج تک یہ حدیثاں تساں کسے ممبر تو سنیاں سچی دسیا جی کسے تانوں آکھیا یار جائز نہیں ہیں کیوں تے پھر گل ہوئی ہے ولا تتبعوا خطوات الشیطان. کافروں نے یہ طریقے نکالے مسلمانوں نے پکڑ لی. رب فرماندا ہے نہ ٹرو شیطان دے پیراں تے. بولو کوئی لوڑ نہیں کسی دے راہ ڈکن دی کسی نو ظلم دا نشانہ بناؤن دی. جے بہتا چاہے کسی نو کہ میں جنت دے راہ جنت دے دھکے نال جاواں تے پھر اودے واسطے اساں یہ آکھاں گے کہ اونج کر لے جویں بزرگ کردے آئے کی حق دا کلمہ بول گھر بیٹھا رہو جان دی لوڑ ہی کوئی نہیں کسی دے اگے آپ ہی گل پے جان گے. حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ یزید دی بیعت تو صرف انکار کیتا ہے لڑے نہیں. یزید دی بیعت تو عبداللہ بن زبیر نے مکے دے اندر انکار فرمایا ہے. یزید کمینے نے پتہ نہیں کنے حملے کرا چھڈے نے اوتھے. آخری حملہ حجاج بن یوسف دے دور وچ منجنیق دی توپ نال ہویا ہے. ہاں جی گھر بیٹھے مکے وچ حق آ کے انکار کیتا صرف بیعت تو. او سجنا گل سمجھ معلوم ہویا کسے پاسے لڑن دی لوڑ کوئی نہیں. مجدد الفسانی جیل چلے گئے انہاں حق آکھیا راہ نہیں ڈکے. امام اعظم ابو حنیفہ دا وصال ہی جیل وچ ہویا ہے وفات جیل وچ آئی ہے انہاں حق آکھیا اوتھے راہ نہیں ڈکے. معلوم ہویا جے بندہ جنت دے دھکے نال جانا بھی چاہندا ہے نا تو اودے واسطے نہیں کافی حق آکھ لوے اگلے آپے ہی گل پے جاندے نے. اے ضروری نہیں کہ لوکاں دے راہ ڈکے روکاں دے راہ ڈکے تے جنت دی بجائے جنت دا بوہا کھل جانا ہے. لہذا اس بھلیکھے وچ نہ رہویں کہ نبی دی جنت ایویں لب جاندی رب دی جنت ایویں لب جاندی پٹھے کماں نال. نا جتھوں رسول نے ڈک دتا ہے اس راہ تے نہ چل. وہ شیطانی راستہ ہے. جتھے رسول نے بلایا ہے وہ رحمانی راستہ ہے. اگر سواد نہیں آیا سمجھ نہیں آئی تے جے آ گئی تے آخر تعالی حضرت بریلوی دا فتوی سنا کے تے اجازت چاہنا. وہ حدیثاں سن آ فتاوی رضویہ جلد نمبر 23 صفحہ نمبر 724
724 صفحے آپ تو پوچھا گیا حضور محفل میلاد ہوندی ہے گلی بند کر کے گلی بند کر لیندے نے محفل میلاد کردے نے یہ جائز ہے کہ نہیں؟ آپ فرماندے نے کمال ہے گلی بند کر کے محفل میلاد فرمایا نماز رات اتنے نہیں پڑھ سکتے کیوں آ کے لوکاں دے آن جان دا حق ہے روکے گا توجہ نہیں فرمائی نماز رات نہیں پڑھ سکتے آپ فرماندے نے جدو گلی ڈکے گا کی میلاد ہونا ہے معلوم ہویا اعلی حضرت دس گیا میلاد رہن دے پر لوکاں دا راہ نہ مار کوئی گل غلط ہو گئی میں ذمہ دار بیٹھا محفل دے اندر کھلے عام اجازت ہے کوئی بندہ اٹھ کے اعتراض کر سکتا ہے لیکن اسی خطاب کے مطابق ریا مسئلہ اونج پوری دنیا نو کرنا دے واگا نے ہاں اللہ سونا محمد سونے محمد دا رب اس محبوب دے صدقے ساڈیاں خطاواں معاف فرماوے جویں حق سمجھاوندا ہے ایویں چلن دی توفیق